ہے، مثلاً شادی ہے، ماموں جاگا لے کے آ رہیا ہے بھئی ٹور بنانی چاہیے، ماما جی ہوراں نوں 80,000 ویل پا دتی۔ پوری برادری چ بلے بلے ہو گئی، مامے تن کڈھ دتی، مامے تن کڈھ دتی، مامے تن کڈھ دتی، مامے تن نہیں کڈھ دتی۔ ہن چاچا آکھدا ہے، او یار، میرا شریک تے نمبر لے گیا، میں رہ گیا، شریک دا منہ رتا تے میں بھی کرنا ہے۔ بھاویں اوہنوں کتوں پھڑنا بھی پیا نا۔ اگلی رات پھر اوہ چاچے دا جاگا آ رہیا، 1.5 لکھ خسرے تے پا دتا ہے۔ ہن شادی تے جیہڑے 2 دن نے، چاچا بلے بلے، چاچا بلے بلے، بھاویں قبر چ پین گے تھلے، ایتھے چاچا بلے بلے۔ او خدا دا بندہ، ایہہ 1.5 لکھ بچا، 4-4 لکھ خسراں دے وچ، 3-3 لکھ دا کتا خرید کے پراڈو چ بٹھانا ہے۔ خدا دا بندہ، کتے نوں، اللہ دے کلام پڑھن والے بیٹھے۔ ہاں، جدوں قرآن پڑھن گے نا سورہ بقرہ، آواز آسمان تے جائے گی۔ اللہ فرمائے گا، جنہاں جنہاں تعاون کیتا ہے، جنہاں جنہاں اس ادارے نال محبت کیتی ہے، قسم خدا دی، انہاں نوں بھی اوہدا اجر و ثواب لبھ جائے گا۔ اور یاد رکھنا، قرآن سوہنا ہے تے قرآن نوں پتر بھی سوہنا ہے۔ علامہ صاحب تہاڈے سامنے بیٹھے، میں بھی بیٹھا۔ ہے؟ سانوں تے والدین جیہڑے مثلاً ساڈے اور بھائی آئے سن، الحمدللہ انہاں نوں بھی اسی لایا ہے قرآن تے۔ تے عوام الناس وچ ہے جیہڑا کند ذہن ہے نا، جیہڑا اگے جا کے مولوی دا سر کھاوے، کند ذہن، جنوں سکول والا جواب دے دتا ہے، بھئی ایہہ کسے کھاتے دا نہیں، توں آپ جیویں ہے اوویں جا کے مولوی نوں بھی اوویں کر۔ ہن مولوی جدوں پڑھانا ہے، جیہڑا حرف مثلاً سین یا ثا، ثا نوں بڑا نرمی نال کڈھی دا ہے، اس آکھنا ہے ثا، اس آکھنا ہے سا، مڑ اس استاد آکھنا ہے ثا، اس آکھنا ہے سا۔ 20 واری پڑھاسی۔ اخیر عالم صاحب آپ دا سر پاتھ تے بہہ گیا، جھوٹی نام۔ تو بھائی، قسم خدا دی، لولا، لنگڑا، انھا، کانا، بینگا، کند ذہن، جیہڑا کدے نہ چلے، پھٹیچر مارا، او قرآن واسطے۔ جیہڑا پپو، ذہین، فطین، نمبر لین والا، او جناب، او انگلش تے انگریز واسطے اے جج بنے گا۔ مینوں قسم خدا دی، اے بھاویں انھا ہے نا، انھے بھی حافظ ہیں، ہتھ دے معذور بھی ہیں، لتاں دے معذور بھی ہیں۔ مینوں اللہ دی قسم ہے، استاد صاحب موجود نے، حافظ قرآن جس قوم دا ہے، رنگ دا سیاہ کالا، ہتھاں توں اپاہج، نابینا، تیرے ملک دے صدر توں اچے، وزیر اعظم توں شان وچ اعلیٰ، اوہدی جتیاں دے برابر وزیر اعظم نہیں ہو سکدا۔ شان وچ اعلیٰ، وزیر توں اعلیٰ، جج توں اعلیٰ، وکیل توں اعلیٰ، ہے بھاویں رنگ دا کالا، پر ہے تے رب دی بارگاہ شان والا۔ قسم خدا دی کر کے آنا، توجہ فرماویں۔ پتر جے اعلیٰ ذہین فطین دیویں گا، انگریز نوں ABCD پڑھے گا، جج بنے گا، وکیل بنے گا، SP بن جائے گا، ملک دا وزیر بن جائے گا۔ تینوں ثواب آخرت دا ککھ نہیں لبھنا۔ حافظ قرآن بناویں گا، رسول اللہ دے دین دا عالم بناویں گا۔ مرن توں بعد بھی قبر دے اندر اجر و ثواب لبھدا رہے گا۔ میں مثال دینا، باپ پتر پڑھایا، تھانیدار بن گیا وے، باپ مر گیا وے۔ ہن پتر تھانیدار کی ثواب بھیجے گا؟ دس۔ تھانیدار کی ثواب بھیجے گا بھائی؟ اس ایہہ آکھنا جی چوراں چوری کیتی، 5 لکھ دا چوریا۔ تے 2 لکھ انہاں مینوں دتا، 3 خود رکھ لیا، تے میں 2 لے کے تے انہاں نوں چھڈ دتا، ثواب ابے نوں۔ تربیت جو نہیں کیتی۔ بے شک۔ چوری، کرپشن کرنی، جج فیساں لینیاں نے، انہیں جناب ظلم کرنا، حق نوں ناحق، ناحق نوں حق کرنا، پیسہ لینا، ثواب پیو نوں جانا۔ اے ثواب جانا کہ چھترول ہونی ہے؟ تے یار، حافظ قرآن اگرچہ بد عمل بھی ہویا نا، تے اے نماز پڑھ کے کدے سورۃ یاسین، کدے سورۃ الرحمن، کدے سورہ واقعہ، کدے سورہ مزمل۔ قسم خدا دی یار، فاتحہ تے پڑھے گا نا، اخلاص تے پڑھے گا نا، اوندا ثواب اپنے والد ضرور۔ آ ویکھ لے تیرے سامنے ہے، کیسا رنگ چڑھا دیا۔ الحمدللہ، آؤن والا وقت ویکھو گے تسی، اور ایہہ لائق بچہ ہے۔ انشاءاللہ ادارہ چلے گا، انہاں دے ارادے بڑے، عزائم بہت پختہ نیں اور بلند انہاں دے ارادے نیں۔ اور اساں وی دعا کراں گے اللہ رب العالمین انہاں نوں اپنے مقاصد، عزائم، ارادیاں دے اندر مزید پختگی نصیب فرمائے۔ ٹھیک ہو گیا؟